آ جدوں گھروں نکلیے نا، کوئی وی شے خریدن واسطے تے دکاندار آہندا، "جی پٹرول مہنگا ہو گیا، اس لئی آہ جیہڑا گھیو اے میں وی مہنگا دے رہیا، ایہہ کھنڈ مہنگی دے رہیا۔" ہیں جی، ایہدے تے اپنا بڑی سوہنی تے چنگی گل کیتی اے مولانا محمد رضا ثاقب صاحب نے، کہیا اے کہ حکمران بدترین ہوندے نیں۔ السلام علیکم جی، میں لبا۔ کہندے تے ہووو گے، لبا جی، اج موڈ کیوں ایڈا آف ہویا اے؟ ہوندا اے۔ آ جدوں گھروں نکلیے نا، کوئی وی شے خریدن واسطے تے دکاندار آہندا، "جی پٹرول مہنگا ہو گیا، اس لئی آہ جیہڑا گھیو اے میں وی مہنگا دے رہیا، ایہہ کھنڈ مہنگی دے رہیا۔" ہیں جی، ایہدے تے اپنا بڑی سوہنی تے چنگی گل کیتی اے مولانا محمد رضا ثاقب صاحب نے، کہیا اے کہ حکمران بدترین ہوندے نیں۔ ہیں؟ اوہناں نے حکمراناں نوں بدترین کیوں کہیا اے؟ اوہناں کہیا جے انگریزاں دیاں چال چلناں تے چلدے رہوو گے تے کدی کامیاب نہیں ہووو گے۔ اس ملک وچ قہر ہی پے گیا، ہر شے مہنگی کر دتی اے تے انگریزاں دے بنائے ہوئے قانوناں تے چل کے ذلالت توں علاوہ ککھ نہیں لبھنا۔ جدوں لبھنا اے، جدوں خیر دی گل لبھنی اے، صرف نظام خلافت تے لبھنی اے۔ ٹھیک اے جی۔ تے اوہناں نے ایہہ وی کہیا کہ اپنی ذات توں لے کے اتے تک نظام بدلن دی لوڑ اے۔ جے نظام بدلیا گیا تے ایتھے مہنگائی وی مک جائے گی، ایتھے برائی وی مک جائے گی، ایتھے کرپشن وی مک جائے گی۔ گل تے مولانا صاحب نے بڑی چنگی کیتی اے، پر مولانا صاحب، تہاڈی گل نوں کون سنے، کون اوہدے تے عمل کرے؟ میں کراں گا لبا، مطلب پوری عوام کرے گی، تہاڈے نال آں اسیں۔ ہاں جی، آ جدوں عوام نال ٹر پیندی اے نا جی، تے ہر شے پچھے رہ جاندی اے۔ آ پنڈ میرا ککا میتر، ساری دنیا نوں پتہ، ہن تے تھاں تھاں تے پتہ لگ گیا، ہر پاسے بساں تے لکھیا گیا لبا ککے میتر دا۔ آ پنڈ مینوں ڈب کھڑبا ایویں نہیں کہندے، کسے گل توں کہندے آ۔ لو جی، ایہہ تے گل جیہڑی ہے سی، ہے سی۔ ہن تے لوکاں نے موٹر سائیکلاں دے جنازے وی کڈھنے شروع کر دتے۔ ایسا ایسا جنازہ کڈھیا لوکاں نے سوشل میڈیا تے موٹر سائیکل دا، کسے نے منجی تے چک کے جنازہ لے کے جا رہیا اے، کوئی جنازے نوں دفنا رہیا تے کوئی نماز نیت رہیا اے۔ کاہدی؟ کہ موٹر سائیکل کی چلاؤنی، پٹرول ہی مہنگا ہو گیا۔ ایہہ گل تاں سچی، عوام تے حیران ہون ڈئی اے۔ پر آ جیہڑا تسیں اپنے لوک چار پیسے گھٹا کے تے ساڈے تے احسان کیتا نا جی، ایہہ کوئی ایڈا احسان نہیں۔ ایہہ 380 روپے منہ نال آکھن ہوندا اے۔ بڑا مہنگا پٹرول اے ہجے وی، ایہنوں تھلے آؤن دی لوڑ اے ہجے وی۔ تے جے تھلے نہ آیا تے مڑ ایہہ کوئٹہ چیمبر آف کامرس دے وچ جیہڑا اوہناں نے اپنا اعلان کیتا، ایہدے تے عمل کر لو۔ اوہناں کہیا کہ اسیں پورے پاکستان دے وچ 200 روپے لیٹر پٹرول دیاں گے جے سانوں گورنمنٹ اجازت دوے تے۔ تے دیو اجازت، جدوں تہانوں اگلے دوں دوں ہتھیں کہندے نیں پئے۔ آ لبا وی ہتھ جوڑ کے کہندا، کمر ٹٹ گئی۔ آ جیہڑی 85% عوام اے، ایہدی کمر ٹٹ گئی اے مہنگائی نال۔ آ جدوں پٹرول تھلے آئے گا تے آپ ہی ہٹیاں والے ہر شے تھلے کرن گے۔ تے جیوں جاندے ہو، ایہہ کوئٹہ چیمبر آف کامرس دی گل من لوو۔ جیہڑے آہندے پھردے نیں، سانوں دسو، سانوں کہوو، سانوں اجازت دیو، اسیں 200 روپے لیٹر پٹرول دینے آں پورے ملک وچ۔ ایہہ جناب، اوہناں نے کوئی ہوا چ گل نہیں جے کیتی، لبے نے پوری ایہدی کیتی ریسرچ۔ آیو، مینوں ریسرچ کہنا آ گیا۔ لے وی لبیا، پنچر لاندیاں لاندیاں توں یوٹیوباں تے آ گیا۔ آ یوٹیوباں نے تینوں پڑھاؤنا لکھاؤنا وی سکھا چھڈیا۔ ہاں جی، آ جیہڑے کہندے پھردے آ نا 200 روپے لیٹر پٹرول دیاں گے، اوہناں دی گل منو تے پورے ملک دی عوام نوں، میرا مطلب اے لبے جیہے ہر بندے نوں خوش کرو۔ آ جدوں لبے ورگا ہر بندہ خوش ہو گیا تے سمجھ لوو تسیں وی کامیاب ہو۔ آ لبے دیاں دعاواں کلے دیاں نہیں، آ پورے پنڈ دیاں دعاواں، پورے ملک دیاں دعاواں تہاڈے نال ہون گیاں۔ تے اسیں تے دعا کرنے آں کہ رب سوہنا کرم کرے، تہانوں ہدایت دے تے ایہہ کوئٹہ چیمبر آف کامرس دی گل نوں من لوو۔ 200 روپے لیٹر پٹرول جے عوام تک اپڑدا تے ایہنوں اپڑاؤ۔ ہیں جی، ایہہ 380 روپے نہیں لیا جاندا، بڑا اوکھا کم اے۔ تے اس لئی ایہہ لبا تے لبے دی عوام دا ایہہ ہی کہنا اے کہ اس گل تے غور کرو، جے 200 روپے لیٹر پٹرول ایہہ کہن ڈئے نیں مونہوں دینے آں، تے کیوں نہیں لیندے؟ کیوں نہیں سانوں دواندے؟ تے جے ساڈی اس گل نوں من لوو تے اسیں تہاڈے تے بڑے راضی آں، گوڈے گوڈے گٹے کٹے راضی آں۔ چنگا، جیوندے رہوو وئی سجنو تے بیلیو، میں تے تہاڈی آواز نوں اگے تک لے کے جانا۔ اللہ جانے کس ویلے بندے دی سنی جاندی اے، تے جے سن گھدی تے فیر لبھا وی راضی تے لبھے دی عوام وی راضی۔ چنگا، اپنا خیال رکھو آسے پاسے دا، تے رب راکھا۔